صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. چنگیاں نال لالو یاریاں، چنگیاں نال لالو یاریاں، چنگیاں نال لالو یاریاں، چنگیاں نال لالو یاریاں، چنگیاں دے وچ تو صفتاں نظر آندیاں، چنگیاں دے وچ تو صفتاں نظر آندیاں، عادتاں چنگیاں تے شکلاں پیاریاں، عادتاں چنگیاں تے شکلاں پیاریاں، چنگیاں نال لالو یاریاں. حضرت محترم سامعین کرام، میں نے آپ کے سامنے قرآن مجید کی ایک آیت کریمہ قرآن شرف حاصل کی ہے. دعا ہے کہ اللہ تعالیٰ میں اور تانوں اس آیت کریمہ دے اتے عمل کرنے کی توفیق عطا فرمائے. رب تعالیٰ نے قرآن پاک میں فرمایا صراط الذین انعمت علیہم، راستہ ان لوگوں کا جن پر تیرا انعام ہوا، غیر المغضوب علیہم ولا الضالین، نہ کہ ان کا جن پر تیرا غضب ہوا اور نہ بہکے ہوں گا. جڑے بھٹکے ہوئے رستے نے نہ انہاں دے اوتے. ہر نماز دے وچ دعا پڑھدے ہاں کہ راستہ ان لوگوں کا جن پر تیرا انعام ہوا. نماز ہم پڑھتے ہیں، نماز ہر مسلمان پڑھتا ہے اور اس دے وچ پھر بھی یہی کہتا ہے کہ صراط الذین انعمت علیہم، یا اللہ سانو رستہ او دے جن دے اوتے تیرا انعام، جنہاں لوکاں دے اوتے تیرا انعام تھیا ہے، جنہاں لوکاں دے اوتے تیرا انعام ہویا ہے، سانو ہی اس رستے دے اوتے چلا. کیا نماز پڑھنے والے انسان دے اوتے انعام نہیں ہویا کہ وہ نماز پڑھنا ہے؟ جو روزہ رکھتا ہے، روزہ رکھ کے نماز دے وچ پھر بھی یہ کہتا ہے کہ صراط الذین انعمت علیہم، راستہ ان لوگوں کا جن پر تیرا انعام ہوا. روزہ رکھنے سے انعام نہیں ہوا کیا؟ ہم نماز پڑھتے ہیں وہ دے وچ پھر بھی سانو انعام نہیں ہوندا، اگر روزہ رکھتے ہیں پھر بھی سانو انعام حاصل نہیں ہوندا. مطلب یہ ہے کہ اس آیت کریمہ دا صراط الذین انعمت علیہم، یا اللہ ان لوگوں دا رستہ، انہاں لوگوں دا رستہ جن دے تیرا انعام ہوا. انعام کیڑے لوگوں دے اوتے ہویا؟ انہاں لوگوں دے اوتے جڑے صالحین نے، شہداء نے، صدیقین نے. اے دعا منگدے ہیں یا اللہ سانو انہاں دے رستے دے اوتے چلا. اگر صرف صالحین دی آپ دعا منگیے تو پھر بھی اپنی دعا قبول نہیں ہے، کامیاب نہیں ہے. آپ یہ دعا منگدے ہیں کہ یا اللہ شہداء، صالحین، تابعین، تابعین دے رستے دے اوتے چلا. انہوں نے کی کام کیتا ہے؟ انہوں نے حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی عزت دے اوتے پہرا بھی دیتا ہے اور نمازاں بھی مکمل کیتیاں نے، روزے بھی رکھے نے، حج بھی پڑھے نے. آج اسی کس رستے دے اوتے چل رہے ہیں اور اپنے بچے کس رستے دے اوتے چل رہے ہیں؟ حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ دی بچپن دی حالت ہے جدو آپ کے والد محترم مصر جان لگے تاجر سن، مصر جان لگے سن تے اپنے بیٹے کو مدرسے دے چھڈ کے گئے استاد دے کول.
حضرت عمر بن عبدالعزیز خلیفہ راشدین، پنجواں خلیفہ راشدین، آپ اہل سنت کے نزدیک پنجواں خلیفہ راشدین حضرت عمر بن عبدالعزیز، آپ دے والد محترم انہوں نے چھڑ کے گئے کہ استاد کو کہہ کے بھی گئے کہ میرے بیٹے کو تسی بنانا ہے، جنہوں نے قرآن دا حافظ قرآن بھی بنانا ہے اور عالم دین بھی بنانا ہے۔ جدوں آپ دے والد محترم مصر چلے گئے نا، گل سننے والی ہے، توجہ کرنا کہ انہوں نے والد کس طریقے دے نال تربیت اپنے اولاد کی کی اور استاد کیویں دے سن، استاد کیویں دے سن، اور انہوں نے والد نے تربیت کی کر کے گئے انہوں نے بیٹے واسطے۔ جدوں آپ مصر دے پہنچے، کچھ دن گزرن تو بعد حضرت عمر بن عبدالعزیز کی شکایت استاد نے کی تھی اور ایک شخص کو بھیجا کہ یہ جڑا نا خط لے جا مصر دے وچ جا کے انہوں نے والد کو دے دیا، یہ شکایت یہ اتنے لکھی ہوئی ہے۔ جدوں شکایت پہنچی حضرت عمر بن عبدالعزیز کی مصر دے وچ، آپ دے والد محترم نے نہیں فرمایا کہ میں 6 مہینے بعد تے آنا ہی سی، ایک ملک چھڑ کے دوسرے ملک تک میرے خط دین آیا۔ آپ نے نہیں فرمایا کہ میرے بیٹے کی شکایت ہی سی، اتنی بڑی کیڑی شکایت آ گئی سی جی لازم پی گئی سی، میرے تسی خط فوراً ہی بھیجیا ہے، یا ایسا گناہ ایسا کر بیٹھا جس دے وچ لازم تک پی گیا خط دے وچ۔ آپ نے نہیں فرمایا، آپ نے خط جدو پڑھیا خط دے اوتے لکھا ہوا سی کہ آپ دے بیٹے حضرت عمر بن عبدالعزیز نے عصر دے 2 رکعت نماز انہوں نے چھوڑ گیا جماعت دے وچوں، جماعت عصر نماز کھڑی ہوئی ہے، لیکن جب استاد نے سلام پھیریا دیکھا عمر بن عبدالعزیز جڑے سن کھڑے ہو گئے 2 رکعت دے وچ۔ آپ نے خط بھیجا اپنے استاد کو، انہوں نے والد محترم کو، انہوں نے والد محترم نے پڑھ کے دوبارہ خط لکھیا۔ آپ نے فرمایا کہ جس چیز نے میرے بیٹے کو نماز 2 رکعت چکایا ہے نا، 2 رکعت نماز چک گیا، جس چیز نے رکاوٹ بنی ہے، جو چیز نا وہ چیز میرے بیٹے کو نہیں ہونی چاہیے۔ آپ نے صرف اتنا خط لکھا کہ جو چیز میرے بیٹے نو نماز کی رکاوٹ وہ چیز آئی ہے، وہ چیز میرے بیٹے کو نہیں ہونی چاہیے۔ استاد کو خط انہوں نے والد نے لکھا ہے۔ حضرت عمر بن عبدالعزیز کی شکایت یہ سی کہ آپ کنگھی دیندے ہوئے وال سیدھے کرتے ہوئے نماز اسی وجہ تو چکی سی کہ آپ کنگھی دیندے رہے، نماز اثر اسی وجہ تو چک گئی کہ کنگھی دیندے ہوئے نماز اثر جڑی ہے چک گئی ہے۔ 2 رکعت نماز پوری جماعت نہیں چکی، حالانکہ ایک رکعت دے وچ انسان شامل ہو جائے تو اس انسان کی جماعت مکمل ہو جاتی ہے، لیکن 2 رکعت نماز صرف چکیاں نے کنگھی دیندے ہوئے۔ آپ کے والد محترم نے دوبارہ خط لکھا، آپ نے فرمایا جو چیز میرے بیٹے دی نماز کی رکاوٹ بنی ہے وہ چیز میرے بیٹے کو نہیں ہونی چاہیے۔ استاد محترم نے حضرت عمر بن عبدالعزیز کو چکیا اور حجام دے کو لے کے گئے، نہیں کو لے کے گئے، حضرت عمر بن عبدالعزیز دی جا کے ٹینڈ کرا دیتی۔ آپ نے فرمایا کہ تھوڑے والد کا جڑا نا یہ حکم ہے کہ جو چیز نماز واسطے رکاوٹ بنی ہے وہ چیز میرے بیٹے کو نہیں ہونی چاہیے۔ اج لکھاں چیزاں سارے اولاداں کو ہے جڑی نماز کی رکاوٹ بنیا پہ، لکھاں ہے نے وہی چیزاں جڑی نماز کی رکاوٹ پر، باقی دین کی کوئی ایسی گل نہیں ہے، دین کی چیز ہی نہیں رہ گئی۔ جس دین کے رستے دے آپ چلیے یا اپنے بچے چل رہے ہو وہ چیز رہ گئی جڑی دین دے وچ رکاوٹ رہ گئی، وہ چیز اپنے کول رہ گئی، اپنے جسم دے وچ بھی رہ گئی، اپنی زبان دے اوتے بھی رہ گئی، اپنے اوزار دے ہاتھ دے وچ بھی یہی کچھ رہ گئی جڑی دین دے وچ رکاوٹ بن رہی ہے۔ تے آپ نے اس دنیا واسطے امت مسلمہ واسطے نصیحت کی تھی کہ خلیفہ راشد ہوئے، 5واں خلیفہ راشد ہوئے، تے انہاں دی بھی شکایت آوے تے آپ انہاں کو بھی نہیں معاف کیتا سی، آپ نے انہاں دی ٹھیک کرا دیتے سی۔ تے اج میں اور تسی کس راستے دے اوتے چل رہے ہیں، اپنے بچے کس راستے دے اوتے چل رہے ہیں، اور نہ ہی ادب و احترام رہ گیا، نہ ماں باپ کے بچے ادب و احترام کرتے ہیں، نہ وہ دین دی حالت رہ گئی ہے انسانوں کے اندر، نہ وہ دین کا درد رہ گیا مسلمانوں کے اندر۔ اگر پہلے لوگ آپ جنہوں نے مثالہ دیندے ہیں، جنہوں نے تذکرے کرتے ہیں، انہوں لوگوں نے واقعی ہی اپنے ماں باپ دا اور دین دنیا دا درد رکھیا سی، تے پھر جا کے انہوں نے ممبراں تے گلاں ہوئیاں نے، انہوں نے دین اور دنیا دا درد دنیا دے وچ رکھیا سی، پھر جا کے اس ممبر دے اوتے انہوں نے گلاں ہو رہی ہیں۔ نہیں تے لکھاں لوگ دنیا دے وچ مار جاندے نے، ہزاراں اپنے
دنوں میں فوتگی ہوئی ہے، یا اس کو پہلے کئی فوتگیاں ہوندیاں نے، نوجوان فوت ہو جاندے نے، بابے فوت ہو جاندے نے، لیکن انہاں دے تذکرے تا قیامت اس منبر دے تے نہیں ہوندے۔ اس انسان دا تذکرہ ہوندا ہے جو انسان امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے سنت دے تے عمل کر جاندا دنیا دے وچ۔ اللہ علامہ قربان جاواں حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ، آپ دی حالت نوجوانی دی حالت ہے، آپ ایک دن اپنی ماں تو کچھ دینے گئے، ماں میں مجھے اجازت دیو، اے ماں میں مجھے اجازت دیو کہ میں اپنے رب نو لبنا چاہتا ہوں، اے ماں جی میں مجھے اجازت دیو، میں جنگلہ دے وچ جانا چاہتا ہوں، میں جا کے اپنے رب نو لبنا چاہتا ہوں، میں اپنے رب دے نال گلاں کرنا چاہتا ہوں۔ آپ دی والدہ کہندی ہے بیٹا میں بڑھی ہو چکی ہوں، ضعیف ہو گئی ہوں، میرے گھر دے اندر خدمت کر، تو گھر دے وچ رہ جا۔ آپ فرماندے نے اماں جے تو راضی ہو جاویں تے میں جاواں اپنے رب نو لبن واسطے، ورنہ میں نہیں جاواں گا۔ ان دی والدہ کہندی ہے بیٹا جے تینوں جنگلاں دے وچ رب مل جاندا ہے تے پھر جا تو جنگلاں دے وچ اپنے رب نو مل گیا۔ حضرت بایزید بستامی گھر تو باہر نکلتے نے، جنگلاں دے وچ چلے جاندے نے، مصلا بچھا دیندے نے، اللہ اللہ پہ کرتے نے، ذکر پہ کرتے نے، تسبیح پہ پڑھتے نے، سجدے دی حالت میں گزارتے نے، حتیٰ کہ 40 سال دا عرصہ گزر گیا، 1-2 سال نہیں، 3 سال نہیں، 10 سال دا عرصہ نہیں، 40 سال جدو جنگلاں دے وچ گزار دیتا نے، 40 سال رب نہیں ملیا جنگلاں دے وچ۔ جدو آپ دی سوچ آئی ہے کہ میری ماں بڑھی سی، میں جاواں میں اپنی ماں دی حالت تے دیکھاں، میں گھر جاواں میں اپنی ماں دی خبر تے لواں، 40 سال ہو گئے نے مینوں رب نہیں ملیا، جنگلاں دے وچ رہندے ہوئے میری گفتگو بھی نہیں ہو سکی رب دے نال، لہذا میں اس طرح کردا ہوں میں اپنے گھر دے وچ تر جاندا ہاں۔ جدو آپ 40 سال دے بعد اپنے گھر دے دروازے تے پہنچے نے، صبح سحری دا ٹائم ہے، آپ ہن سوچدے پے نے کہ کتے میں دروازہ کھٹکھٹایا تے میری ماں دی نیند دے وچ خلل آئے گا، لہذا اس طرح کردا ہوں میں دروازے دے اوتے بیٹھ جانا، دروازے دے اوتے بیٹھ جانا، جدو میری ماں اٹھے گی نماز تہجد واسطے، جدو میری ماں اٹھے گی نماز تہجد واسطے، اس ویلے میں دروازہ کھٹکاواں گا، مینوں بھی پتہ لگ جاوے گا کہ میری ماں اٹھ گئی ہے، اور میں بھی دروازہ کھٹکاواں گا کہ میری ماں سن کے بھی دروازہ کھول دے گی۔ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ 40 سال دے بعد اپنے دروازے دے اوتے بیٹھے نے، کتنی تڑپ رکھتے ہون گے اپنی ماں نوں ملن واسطے، کتنے درد رکھتے ہون گے 40 سال دے بعد جس بیٹا جو بیٹا اپنی ماں نوں ملنا چاہے گا انہوں کتنی درد ہوندا ہے۔ آج 2 سال کوئی باہر باقی ملکاں دے وچ لا کے آندا ہے، روزانہ ویڈیو کال بھی کردا ہے، لیکن اس کے بعد بھی پھر بھی ماں دا درد جسم دے وچ رہ جاندا ہے۔ 2 سالاں دے بعد آ کے جدوں ماں باپ نوں ملدا ہے تے اکھاں دے وچ آنسو آندے نے، ماں دے اکھاں دے وچ آنسو آندے نے تے بیٹے دے وی اکھاں آنسو آندے نے، لیکن 40 سال دے بعد بایزید بستامی جدوں دروازے دے اوتے پہنچے نے، آپ دے دل دے وچ اے درد سی کہ کتے میں دروازہ کھٹکایا تے میرے ماں دی بے ادبی نہ ہو جاوے، کتے نیند دے وچ خلل نہ آ جاوے۔ آپ نے اپنا اے درد ظاہر نہیں کیتا کہ کتے میری محبت اتنی زیادہ ہے کہ میں دروازہ توڑ کے اندر چلا جاواں، لیکن آپ نے اے نہیں کیتا، دروازے دے اوتے بیٹھ گئے نے، سردی دی رات ہے، ٹھنڈی رات ہے، آپ کو کوئی چادر نہیں ہے، جدو آپ دروازے دے اوتے بیٹھے نے، آپ دی والدہ ماجدہ اٹھدیاں نے، نماز تہجد پڑھدیاں نے، پتہ لگا کہ پہلے دا ماواں جڑے سن نماز تہجد بھی پڑھدیاں سن، پتہ یہ چلیا کہ پہلے جڑا ماواں سن وہ نماز تہجد بھی پڑھدے سن، تاں جا کے بیٹے بایزید جی پیدا ہوندے سن، تاں جا کے داتا علی حجویری جی بیٹے پیدا ہوندے سن۔ اج ساڈے ماواں نماز تہجد پڑھدے رہ گئی، 5 وقت دی نماز بھی نہیں پڑھدیاں، اور تذکرے ذکر اپنی اولاد دا گلہ شکوہ کردے نے۔ پہلے چاہیے ہے کہ اپنی ماواں نوں 5 وقت نماز پڑھیں تے ویکھیں کہ بیٹے کیویں دے پیدا ہوندے نے۔ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ 40 سال دا عرصہ دے بعد اپنے دروازے دے اوتے بیٹھے نے، جدوں دروازے دے اوتے بیٹھے نے تے صبح دا وقت ہویا، آپ دی والدہ ماجدہ اٹھی دیاں نے، اٹھ کے نماز وضو کردیاں نے، وضو کر کے نماز تہجد پڑھدیاں نے، جدوں نماز تہجد تو فارغ ہویاں نے، گل توجہ والی گل غور نال سننی اور اینو پلے بننی ہے کہ ویکھنا کامیابی کے ساتھ کس گل دے وچ ہے۔ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ جدوں بیٹھے نے دروازے دے اوتے، ٹھنڈی رات ہے، آپ بوئے دے اوتے بیٹھے نے، دروازے دے اوتے بیٹھے نے، ماں جدوں نماز تہجد تو فارغ ہوئے نے، نماز تہجد پڑھ کے جدوں دعا دے ہاتھ اٹھائے نے، دعا پہلے اے کردے نے، یا اللہ میرا
ਬਾਇਜ਼ੀਦ ਜੰਗਲਾਂ ਦੇ ਵਿੱਚ ਗਿਆ ਹੋਇਆ, ਜੰਗਲਾਂ ਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਨੂੰ ਲੱਭਣ ਵਾਸਤੇ ਗਿਆ, ਜੰਗਲ ਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਨੂੰ ਲੱਭਣ ਵਾਸਤੇ ਗਿਆ, ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਣ ਵਾਸਤੇ ਗਿਆ, ਤੁਹਾਡੀ ਗੁਫ਼ਤਗੂ ਵਾਸਤੇ ਬਾਹਰ ਨਿਕਲਿਆ ਹੋਇਆ। ਤੂੰ ਮੇਰੇ ਬਾਇਜ਼ੀਦ ਦੇ ਉੱਤੇ ਕਰਮ ਨਵਾਜ਼ੀ ਫਰਮਾ। मां 40 साल के बाद ये दुआ करती भी है बायज़ीद 40 साल के बाद अपनी मां के ज़बान अक़दस दे जो यही लफ्ज़ सुनते पे ने, आप दिल दे सोचने लग पे कि 40 साल मेरी मां ने मेरे वास्ते यही दुआ करती रही है। जब 40 साल के बाद बायज़ीद बुस्तामी ने अपनी मां की आवाज़ सुनी कि मेरी मां रब की बारगाह दे विच दुआ मंग रही है कि या अल्लाह मेरे बायज़ीद दे उत्ते करम फरमा। 40 साल हो गए ने जंगलां दे विच गुजारदा पिया, लिहाजा तू दे उत्ते करम नवाज़ी फरमा, तू मेहरबानी फरमा। वो तेनू लभण वास्ते तू दा बड़ा करीम है, तू बड़ा रहीम है, तू उस दे उत्ते करम नवाज़ी फरमा। हज़रत बायज़ीद बुस्तामी फरमाते ने रब दी इज्जत दी कसम है 40 साल दी इबादत जड़ी मैं जंगलां दे विच गुजारी है, वो सारी दी सारी इबादत एक साइड ते, लेकिन एक लम्हे दी दुआ जड़ी मां ने मेरे वास्ते कीती है उस 40 साल दे नालों अफजल और आला सी। 40 साल दी इबादत एक साइड ते, 40 साल दी रियाजत एक साइड ते, 40 साल दे सजदे भी एक साइड ते, 40 साल दे रोजे भी एक साइड ते। आप 40 साल दे तुसीं सोच नहीं सकते जंगलां दे विच कितनी उन्हें इबादत कीती होनी है। आप फरमाते हैं 40 साल दी इबादत एक साइड ते, लेकिन उस लम्हे में उस वक्त जेड़ी मां ने मेरे वास्ते मेरे दुआ कीती है कि या अल्लाह बायज़ीद दे उत्ते करम नवाज़ी फरमा। रब दी इज्जत दी कसम है 40 साल दी इबादत एक साइड ते, लेकिन उस लम्हे दी दुआ ने मेरे उत्ते बड़ा असर कीता है। मतलब है कि 40 साल रब नहीं मिलिया, 40 साल करम नवाज़ी नहीं हुई, उस लम्हे दी दुआ जिहड़ी मां ने उन्हें वास्ते कीती सी उस लम्हे रब उन्हें मिल गया सी। 40 साल दी इबादत पता चलिया कि वो असर नहीं करती जिहड़ी मां दी दुआ असर कर जाती है। अगर किसी दे मां बाप नाराज हुंदा है बिल्कुल सोच के रहे कि उसकी कोई इबादत और रियाजत कोई कबूल नहीं होती, ना ही उसके हज कबूल होते हैं, ना दुनिया में कोई होती कोई ऐसी नेकी कबूल होती है। दुनिया के सारे दौलत यतीमां ते गरीबां दे विच वंडा देवे, अगर मां बाप घर दे विच नाराज है उसकी कोई इबादत कबूल नहीं होती। हजरत बिशर हाफिज रहमतुल्लाह अलैह बहुत बड़े अल्लाह दे वली ने जेड़े पहले इस्लाम लाने तो पहले कलमा पढ़न तो कलमा बोलते सन, लेकिन पता नहीं सी दीन दुनिया का। आप शराब की हालत में आपका अपना ही कारखाना है शराब का, इतना शराब पीने में कि दुनिया का कोई शख्स हजरत बिशर हाफिज के बराबर कोई शराब नहीं पीता सी उस वक्त जिहदा खुद कारखाना होवे। तुसीं सोच सकते हो कि कितनी शराब पीता होएगा। खुद का कारखाना सी, खुद शराब पीते सी और खुद शराब बनाते सी, लेकिन एक वक्त ऐसा आया कि आपके हाथ दे विच शराब की बोतल है, आप एक गली दे विच जा रहे हैं, जदों गली दे विच जाते जाते आपके हाथ दे शराब दे विच जा रहे हैं, बोतल शराब की हाथ दे विच भी पकड़ी हुई है। आप रस्ते दे विच जाते हुए देखते हैं कि एक टुकड़ा मिलिया है, कागज का टुकड़ा मिलिया जिन्हें उधर लिखा हुआ है बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। आपने उस वक्त चुप के अपनी लात दिला के अखा दिलाए ने आप शराब की हालत कहने पैने। जिस तरह आप देखते हो कि जो बंदा शराब की हालत जो ना वो बोलता रहता है, जो शराब पी लेना ना कि उसकी हालत इस तरह की बदतरीन हो जाती है कि वो बोलता ही रहता है। जिस वक्त वो नशा नहीं ना उतरता वो शराब दे वो बोलता ही रहता है, उनकी गुफ्तगू कोई काम की नहीं होती, वैसे ही बोली रहता है कि किसी वेले कहने गल करता है। आप जिस वेले कागज का टुकड़ा चुक के ना आपने उन्होंने वेख के कागज के टुकड़े आपने फरमाया कि तेरा मकाम ये नहीं है, तेरा मकाम वो है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम टुकड़े को कहने लगे, बरके को कहने लगे, आपने फरमाया कि तेरा मकाम ये नहीं है, तेरा मकाम तो वो है। आपने उसे चुकिया, आप अपने घर से लैके गए, आपने साफ किया, साफ करके अखा दिलाया और ऊंची जगह ला दिता, किसी ऊंची जगह रख दिता। जिस वेले हजरत बिशर हाफिज रहमतुल्लाह अलैह ने बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम का टुकड़ा ऊंची जगह पर रखा, आपको मकाम मिलिया कि वक्त बिशर हाफिज को कोई नहीं जानता सी, लेकिन अपने मकाम में सादा किया कि 10 लाख हदीसां दा हाफिज पीछे दौड़ रहे हैं। 10 लाख हदीसां दा हाफिज इस दौर दे विच अगर कोई बड़ा तो बड़ा मुफ्ती भी होएगा जो सिर्फ और सिर्फ 2 लाख हदीसां हाफिज याद हो गया है, सिर्फ और सिर्फ 2 लाख तो बात नहीं हो गया। लेकिन कुर्बान जाइए हजरत बिशर हाफिज रहमतुल्लाह ने आपके पीछे इमाम अहमद बिन हंबल दौड़ रहे हैं। किसी ने पूछा कि सोना तुसी तो 10 लाख हदीसां दे हाफिज हो, इतना बड़े आलिम हो, इतना बड़े मुजद्दिद हो, लेकिन उस हजरत
بشر حافی دے پیچھوں کیوں دوڑ رہے ہو؟ وہ دے پہلے شراب پیندا سی، وہ اتنا نیک کام نہیں کرتا سی، وہ دے رب کو بھی نہیں جاندا، اس کملی والے محبوب دے حدیث بھی نہیں جاندا، تسی تے 10 لاکھ حدیثوں دے حافظ ہو کے انہاں دے پیچھے کیوں دوڑ رہے ہو؟ آپ نے فرمایا کہ میں بشر حافی دے منہ دیکھ کے نہیں دوڑ رہا، جیڑا بشر حافی نے عمل کیتا نا رب نے انہوں مقام ہی ایسا دیتا ہے، اس ویلے شراب بھی آپ دی چھٹ گئی سن، آپ کو ولایت کا مقام ایسا ملیا کہ حضرت امام احمد بن حنبل کہتے ہیں کہ میں جس محبوب دی شریعت کو جانتا نا، میں جس محبوب دی شریعت کو جانتا، حضرت بشر حافی اس محبوب کو جانتا ہے۔ سبحان اللہ، سوچو مقام کتنے جا کے ملیا کہ شراب پینے والا انسان انہوں مقام کتنے جا کے ملیا کہ 10 لاکھ حدیثاں دا حافظ اور فقہ دا امام، شریعت دے 4 امام نے نا، انہیں دے وچوں ایک امام احمد بن حنبل نے آپ دوڑ رہے ہیں بشر حافی دے وچوں، پوچھا جو سوال کیتا، آپ نے فرمایا جس محبوب دی شریعت کو میں پڑھیا 10 لاکھ حدیثاں دا حافظ میں پڑھیا، میں اس محبوب دی شریعت کو جانتا، لیکن بشر حافی وہ انسان ہے جڑا اس محبوب کو خود جانتا ہے، میں اسے وجہ تو اس دے پیچھے دوڑ گیا۔ حضرت بشر حافی رحمت اللہ علیہ کو اتنا بڑا مقام ملیا کہ ایک وقت آیا آپ ولایت دے وچ آئے نے، جدو آپ نے شراب چھٹ گئی اللہ تعالی نے ایسا مقام عطا کیتا، حضرت بشر حافی رحمت اللہ علیہ آپ کو وعدہ کر دیے کہ بیٹا میرے واسطے پانی دا گلاس بھر کے آ، عشاء دا وقت سے عشاء دی نماز تو بعد آپ دی والدہ سویا ہویا سن، آپ بیٹھ کر قرآن پڑھ رہے سن، حضرت بشر حافی قرآن دے حافظ بھی نہیں سن، قرآن دے حافظ بھی نہیں سن، اگر کسی دی سوچ ہوئے نا کہ حافظ قرآن دا اتنا بڑا مقام آ گیا، لیکن قرآن دے حافظ بھی نہیں سن، رب اتنا مقام رب نے دے دیتا۔ آپ دی والدہ ماجدہ جدو سو گئے نے، بشر حافی قرآن پڑھ رہے نے، آپ دی والدہ دی آنکھ کھلیے آواز دے دیا نے، بشر بہت ضعیف سن، آپ دی والدہ جڑے سن بہت زیادہ بڑے پہ دی حالت سن، بستر جو تے بیاں ہوئے سن، آپ نے آواز دیتی ہے کہ بشر میرے واسطے جڑا نا پانی دے گلاس بھر کے لیا۔ حضرت بشر حافی نے قرآن بند کیتا اور جا کے گلاس چکیا، جدو گھر دے وچ ویکھیا نا کتے پانی آپ کو نہیں ملیا، پانی ختم ہو گیا سی، پہلے دور دے وچ کنویں ہوندے سن، کنویں تو جا کے پانی بھردے سن، گھر دے وچ پانی ختم ہو گیا، حضرت بشر حافی گھر دے وچ ایک ڈول چکدے نے، جا کے باہر کنویں دے وچ پانی بھرن گئے نے، جدو بھر کے کافی دیر گزر گئی، کافی دیر گزرن تو بعد انہوں دی ماں دی پھر اکھ لگ گئی، نیند آ گئی انہوں دی والدہ ماجدہ، انہوں دی والدہ ماجدہ پھر نیند آ گئی، آپ جدو آئے نے واپس نہ دیکھتے ہیں، آپ دیکھ کے کی کہنے نے کہ ہوں تو میری ماں کی یہ سو اس طرح کرتا ہوں انہوں نے اٹھایا تو انہوں دی نیند دے وچ خلل آ جائے، اگر میں اپنی ماں کو اٹھا دیتا تو انہوں دی نیند دے وچ خلل آ جائے گا، لہٰذا اس طرح کرنا میں گلاس پکڑ کے کھلو جانا، جدو آپ میری ماں دی اکھ کھلے گی تو میں جانا گلاس پکڑا دینا۔ لیکن قربان جاوی حضرت بشر حافی رحمت اللہ علیہ تھے، آپ جدو باہر پانی بھر کے آئے نے، آپ جا کے پانی دا گلاس بھر کے کھلو گئے نے، آپ دی والدہ ماجدہ نے جدو صبح دے ٹائم آپ کھولیے دیکھتے نے بشر حافی گلاس پکڑ کے کھلویا، آپ دی ماں کہنی ہے کہ بشر میں تے تینوں رات کی ایسی پانی بھرنے واسطے تو ہن لے کے آیا نے،